سیدہ دے بابا شام کھا گئے سیدہ دے میں ڈوڈے میں سجاد ازادارہ جی میں امام دی اکھاں کھلیاں سجاد ضعیف نظر آیا سیدہ دے ہیں سجاد جوانی موک گئی سجادہ دے بابا کربلا جدا اکبر ودا لڑدا بابا توڑی داڑی دا رنگ کالا بابا جدا اکبر جھڑیا توڑی داڑی رنگ کیوں بدلایا ماتمیوں کوشش کرنا ہائے توڑے واسے چایا سیدہ دے میں اکبر دے ہاں چو نیزہ کڑیا ازادارہ نیزے دا نام آیا امام دا خون ودیا آدھے بابا میری مجبوریا ڈٹھی ماں ٹر دی بے غیرتا وچ وہ غیا میری اکھیاں رنگا بدلائے ڈٹھے ہس دے قاتل مرحبا مرحبا ہے اچھی کرنا یار ازادارہ اجے پیو تے پتر دی گلہ نہیں مکیاں 4 سال دی زخمی حسین دی ہے رو کے آدھی سجاد ملاقات کون آیا سیدہ دے معصومہ پہلے وعدہ کر میں ملاقاتی ملنا تو صبر کرے سے بی بی آدھی اجدہ صبر کرے سا معاشر تیشیہ میڈے صبراتے روندے راسیڑ سیدہ دے وقت مٹی تے بے جا ایک نکی جئی جھولی بڑا مری آلیو جنو سین دی غربت دے رومن نہیں آندہ ذرا ذہن گھر اللہ کے جا اللہ نہ کرے تیری دی جھولی اچھ تیرا کٹیا یا سارے آویا ازادارہ بابے دا سر لے کے زمین تے لیٹ گئی ہے کٹیوں یا رگا چوم کے آدھی ہے تیر رول گئی ہے بیچا جنگلہ دے آگیا اسمت دا پا کنگینا سب چھوٹی قیدنا آدھے غنوہ آگیا میرا بھول گیا نا مسکینہ رو گیا دیے بابا وسدہ مدینہ بابا سفر تو ولدے آوے توڑے سینے تے سمدھی آئے بابا اکھا کھول میں نو خاکے ہوتے نہیں نندران دی ہے نہیں لبدا تیرا آئیو سینہ جڑے عید دے مرحبا مرحبا کوشش کرنا یار آخری وینڈ پیا کردہ ازادارو بابے دے سرنو ہاں لایا رو گیا دیے بابا اکھا کھول دی غربت سوڑ ازادارہ اکھا نہیں کھلیاں رو گیا دیے بابا بڑا ارمان ہے جس تین ماریا اس سارے راویر سجاد نو ماریا رو گیا دیے بابا اکھا کھول او تیریاں بھیڑا بیٹھیاں نیا بابا تیریاں بھرجائیاں بیٹھیاں نیا ازادارو مظلوم دی اکھا کھلیاں مظلوم فرمایا سکینہ تیرے چہرے تے داغ کیڑیا رو گیا دیے بابا تیرے قاتل دے ہاتھ چنگوٹھیا آدھیے بابا ایسے اتنا ماریا میری دید موک گئی ہے رو رو کے آدھیا رخ سار گوا نا دی تیری دے آگیا جڑے شامیاں ظلام میں کما